جناب عبد الله ابن عباس فرماتے ہیں لما كانت الليلة التي زفت فاطمة الى علي ابن ابي طالب جس راتی میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت فاطمة الزهراء جناب علی دے گھر سدھاریاں جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی جناب فاطمة علی المرتضی دے گھر گئیاں فرماتے ہیں اتنا لمبا چوڑا پروٹوکول ہے کان النبی امام میرے نبی اس جوڑے دے اگے اگے جان دینے پہ میرے نبی امام بڑھ کے اگے اگے جان دینے پہ وجبریل آئی امین جبریل سجیات جان دے پیا ومیکائیل آئی ساری خا تے میکائیل خبیات جان دینے پہ وسبعو الف ملك من خلفها ستر ہزار فرشتہ اس جوڑے دے پیچھے چہل قدمی کر دیا جاندا ہے پیا تے کر دے کینے پہ اللہ دے فرشتے سجے کھبے دے پیچھے اے کر دے کینے پہ یو سب دے اللہ ويقدسونه او كما قال عليه السلام اللہ دے نورانی فرشتے پیچھے پیچھے چل دینے پہ پروٹوکول جوڑے نو دین دینے پہ نالے اللہ دی تسبیح بیان کر دینے نالے اللہ دی تقدیس بیان کر دینے پہ سارے تین واری اونچی بولو سبحان اللہ پھر بولو سبحان اللہ اے اللہ دی تسبیح ہے اسی بھی سنت ادا کریے اونچی گج کے بول جبریل امین سجیات جان دینے پہ میکائیل خبیات جان دینے پہ ستر ہزار فرشتہ اینا دے پیچھے جان دے پیا تے کیوں پروٹوکول مل دے پیا رتبہ ہے سب سے عریفہ اعلا بطول کا رتبہ ہے سب سے عریفہ اعلا يسبحون الله
يقدسونه نالے اللہ دیا تسبیحاں بیان کردے نے اللہ تعالی دیا پاکیزگیاں اللہ دیا عظمتاں بیان کردے نے کتنی دیر انہاں نے تسبیحات دی تلاوت کیتی ہے فرماندے نے حتا تعالی الفجر فجر طلوع ہو گئی سی اللہ دے فرشتے پھر بھی سبحان اللہ آندے سن پے سن پے سن پے سن پے